درود و سلام دا نذرانہ عقیدت پیش کرن لگے او، تے جتنا کو تہاڈے اندر جذبہ ہے، جتنی تہاڈے اندر قوت ہے، اس قوت نال بیان کرو، تاکہ پڑھن آلا تاں پڑھدا ہی ہے، سنن آلے نوں وی کوئی نہ کوئی اثر ہو جاوے۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ الصلاة والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاة والسلام علیک یا سیدی یا نور اللہ۔ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمۃ للعالمین۔ اچھا، میں صرف اک دو گزارشاں کرن آیا، اگر سمجھ آ جائے گل تو بہتر، نہ وی سمجھ آوے تاں وی برا نہیں مناؤنا۔ اک تاں بچے ایتھوں کھڑے ہو جاؤ، ادھر سائیڈ تے ہو جاؤ، شاباش، کھڑے ہو جاؤ، چھوٹے جتنے وی ہے نیں، ایہہ خاص طور تے موبائلاں تے جیہڑے لگے ہو، چھوٹے کھڑے ہو جاؤ، شاباش، ادھر اک سائیڈ تے ہو کے بیٹھو ذرا۔ بزرگ جتنے وی نیں اگے آ جاؤ۔ اج دی رات اللہ رب العزت دی ذات نے دتی ہے سانوں۔ الحمدللہ ثم الحمدللہ، اللہ پاک دی ذات دا کروڑہاں مرتبہ ساڈے اوپر احسان عظیم ہے کہ پہلے اسی حضور دی امت وچ پیدا ہوئے، فیر سانوں اللہ رب العزت دی ذات نے ایہہ نعمتاں توں نوازیا، ایسی رات عطا کیتی جس دا بیان کسے اک راوی نے بیان نہیں کیتا۔ احادیث مبارکہ دے اندر آندا ہے، تن روایتاں میں بیان کر سکدا کہ اللہ رب العزت دی ذات غروب آفتاب دے وقت توں لے کے طلوع آفتاب تک، غروب آفتاب توں لے کے بعد نماز مغرب یا نماز مغرب دے ٹائم توں لے کے طلوع آفتاب تک اللہ رب العالمین پہلے آسمان تے تشریف لے آندے نیں اور پکاردے نیں۔ اللہ رب العالمین دی رحمت جوش وچ آ جاندی ہے، پکاردی ہے رحمت کہ ہے کوئی مغفرت منگنے والا، ہے کوئی رزق منگنے والا، ہے کوئی دعائے مغفرت منگنے والا، ہے کوئی ماں باپ دی بخشش منگنے والا، ہے کوئی اپنی نیک اولاد دی دعا منگن والا۔ گرامی قدر، ایہہ حضور دی امت اے، حضور دی امت دا ہون دا تیرا، ایہہ اللہ پاک دی ذات نے تینوں اجر دے کے رات عطا کیتی اے۔ ورنہ بہت سارے لوگ ہور وی ٹرے پھردے نیں۔ تو اس رات توں سانوں فائدہ چکنا چاہیدا اے۔ میں، یقین کرو کہ باہروں آیا، قاری صاحب تلاوت فرما رہے سن، ایہہ اللہ پاک دی ذات نے سانوں اک ہیرا دتا اے۔ سبحان اللہ۔ اللہ اللہ اللہ۔ میں باہر دیکھ رہیا سی، تقریباً کوئی 100 دی تعداد دے قریب قریب جیہڑے نا ساڈی نوجوان جنریشن جیہڑی باہر کھڑی اے اور اپنے گلاں دے وچ مگن سی۔ میں انتہائی افسوس نال کہہ رہیا، یقین کرو کہ ساڈی نوجوان نسل اج اس دہانے دے اوپر کھڑی ہے کہ اگر انہاں نوں اک جھٹکا دے دتا جائے، ٹوٹل ٹوٹل ملیا میٹ ہو جان۔ حق اے، حق اے، سچ اے، زندہ باد۔ سبحان اللہ۔ سامعین گرامی قدر، اتنی میری اک گزارش سی۔ اللہ پاک دی ذات سانوں سمجھن دی توفیق عطا فرمائے۔ اور ایہہ ماں باپ اگے میری گزارش ہے کہ اپنی نوجوان نسل نوں اس راستے توں بدل کے، جس راستے تے چل رہے نیں، اس راستے تے لے کے آؤ جس راستے تے تسی آئے بیٹھے ہو۔ بے شک، بے شک۔ اللہ پاک دی ذات ساڈے گھراں دے وچ، عمراں دے وچ، اولاد وچ، جان مال وچ برکت عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔